تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله صلى الله عليه وسلم محمد رسول الله صلى الله محمد رسول الله آواز بھی ٹھیک ہے؟ سامعین محترم، اللہ رحیم و کریم دی کتاب عظیم دے وچوں جو مقام ذیشان نے اس وقت تلاوت کیتا ہے، قبل اس دے کہ میں ان کلمات اور ان پاکیزہ الفاظ کے تحت اپنی معروضات اور گزارشات پیش کرا، حسب عادت یہ ضروری بات تواڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ مسلسل سفر دی وجہ تو منو انتہائی تھکاوٹ ہے، طبیعت میری نو کافی نکاہت ہے، یہ باوصف
تہاڈا اشتیاق اور پیار، تہاڈا جذبہ اور ولولہ، تہاڈی عقیدت اور ارادت نے اج دی حاضری تے مجبور کر دیتا ہے۔ جب تک تسی خدا تعالی دے اس مقدس گھر دے اندر بیٹھنا، تب تک پورے اطمینان، کامل سکون، مکمل محویت اور پورے استغراق نہ ہمتن اور سراپا گوش بن کے آج رات رب لیکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سننا تے مدینے والے مصطفیٰ دا فرمان سننا۔ اللہ اج دی میری حاضری اور تواڈے ساریاں دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے۔ بار بار ٹیپ ریکارڈاں والیاں دا چھیڑ چھاڑ کرنا میں نوٹ کر رہا، انتہائی تکلیف دہ ہے۔ ایک دفعہ انہوں نے سیٹ کر لو، جدی ریکارڈ کرن تو رہ جائے، اے ساڈے اہل حدیث یوتھ فورس دے پنجاب دے کنوینر، نوجوان طلباء دے رہنما محمد نعیم بٹ صاحب تشریف لے آئے نے۔ گوجرا والوں شہزاد کیسٹ ہاؤس تو اج رات دی تقریر بھی مل جائے گی، اور اس تو پہلے دیا تقریراں بھی جڑیاں میں کر چکا ساریاں مل جان گیاں۔ انہاں دی خدمات حاصل کریا جے، گڑبڑ کرن دی ٹیپ ریکارڈاں والے کوشش نہ کرن، اور جنہاں کو ٹیپ ریکارڈاں نہیں وہ اپنے دماغاں نو، سینیاں نو تے دلاں نو ٹیپ ریکارڈ بنا کے بیٹھن۔ اور اج دا میرا پیغام تینوں گلی گلی، نگری نگری، بستی بستی، کوچا کوچا پہنچان دی کوشش کرن، تاکہ مسلک اہل حدیث دا غلغلہ مچ جائے اور کتاب و سنت دا پھریرا لہرا جائے۔ دو باتاں دا خیال رکھنا، جنیاں تانوں پچھلے مہینے چ گالیاں پئیاں نے، انہاں گالیاں تو ود کے میں اج قرآن دیاں آیتاں پڑھاں گا، اور جیڑی گالیاں دی غلاظت تے نجاست مرالی والے دیاں گلیاں اندر پھیلی ہے، بکھری ہے، انشاءاللہ الرحمن اج قرآن دا میہ وسے گا تے وہ ساری نجاست رڑ جائے گی۔ تسا کھل کھلا کے تے لہ لہا کے قرآن نو محبت پیار نہ سننا، تے بار بار میری زبان تے تواڈے تے میرے آقا آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک آئے گا محمد۔ مرالی والے والوں تساں گج وج کے تے پیار محبت نہ کہنا صلی اللہ علیہ وسلم۔ میرا پہلے عقیدہ نوٹ کر لو کہ جیڑا شخص درود پاک دا منکر ہے وہ بے ایمان ہے۔ سارے بولو ہاں او، تے جیڑا منکر نہیں انج آقا علیہ السلام دا نام پاک سن کے پڑھدا نہیں، او لعنتی ہے۔ اللہ آج اتنے بڑے مجمع نو رحمتی بنا، لعنتی نہ بنا۔ درود دی گل سننی ہے تے ساڈے کو سن، ایک تو تینوں سبحانی صاحب سنا گئے نے تے ہن یزدانی دی سن۔
ساڈے بابا جی کہہ گئے نے اللہ انہاں دی قبر منور فرما فرماندے نے جو نام نبی دا سن کر نئی درود پہنچاندے او جو نام نبی دا سن کر نئی درود پہنچاندے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے کی آندے نے اور درود نہ پڑھنے والے رب نہ بخش جنت تینو تے نہ تو رحمت پاوے جنت ہوا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے تو مولا فرماتے نے نام نبی دا سن کر مومن جو درود پہنچاون سن درود نورانی ملکا بہت خوشی آول تے آندے کی رے اللہ بخش جنت تینو آمین کہہ دو اور درود پڑھنے والے اللہ بخش جنت تینو نا رسول الہی دعا منظور نورانی ملکا وچ دربار الہی محمد صلی اللہ علیہ وسلم اور اج درود پاک دی انج چھل پا جائے جویں سمندر چ پانی دی چھل پیندی ہے میرے برادر اللہ رب رحمان دے مقدس کلام وچوں اے باری کھول دے بازار والے مینوں وٹ لگدا کہ تانوں نہیں لگدا اللہ رب رحمان دے مقدس قرآن وچوں جس مقام ذیشان نو میں اج تلاوت کیتا اے قرآن پاک دے تین الفاظ نے اور میں کوشش کروں گا پکھا نہ چلانا میں کوشش کروں گا کہ اپنے خطاب نو بس بھی کرنا اپنے بیان نو اور اپنی گزارشات نو انہاں تین الفاظ تے انہاں کلمات تے مرکوز رکھا اور انہاں دے تحت محدود رکھا میرے رب نے تے تواڈے خالق و مالک نے سب تو پہلے اس مقام ذیشان دے اندر امام الانبیاء صاحب کعبہ کوثین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نام پاک محمد دا تذکرہ فرمایا ہے اے ذاتی نام پاک بیان فرما کے رب کائنات نے جناب امام کائنات علیہ السلام دا اگے رسول اللہ کہہ کے مقام و منصب بیان کیتا میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام دی حیثیت بیان کیتی ہے مرالی والے والوں اج ساری تقریر جڑی ہے انہاں دو تین لفظاں تے ہوئے گی جو میں اس وقت تلاوت کیتے نے آواز آندی ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جتھوں تک میرا مطالعہ اور نظر ہے قرآن پاک دے 3 سپاریاں دے اندر
رب کائنات نے جناب امام کائنات علیہ السلام دے اس نام پاک دا تذکرہ 4 مقامات تے فرمایا. کنے مقامات؟ سارے قرآن دے اندر یہ نام پاک محمد 4 جگہ آیا. جے اجازت دیو تے میں قرآن سناواں. قرآن دے نور نال اپنے اج سینے منور کریا جے تے قرآن دیاں زیاباریاں نال سینے روشن کریا جے تے نالے کسے نتیجے تے پہنچیا جے. تقریراں ہور مسیتاں چ بھی ہوندیاں نے تے ہوندیاں رہنیاں نے. اج تساں یہ رزلٹ کڈنا کہ ادھر کی ہے تے ادھر کی ہے. اج تساں اس نتیجے تے پہنچنا کہ ساڈا تے انہاں دا کنا کوئی امتیاز ہے. اج تساں 4 پائیاں تے لیٹن تو پہلے یہ فیصلہ دینا ہے کہ جلسے ادھر دے بھی سنتے ہو تو ساڈے بھی سنتے ہو. ان جلسیاں وچ فرق کی ہے؟ اس دعوت وچ فرق کی ہے؟ زبان ادھر دی کی ہے تے زبان ادھر دی کی ہے. انداز انہاں دا کی ہے تے انداز ساڈا کی ہے. دعوت انہاں دی کی ہے تے دعوت ساڈی کی ہے. جڑا آدمی صاحب عقل ہے تے صاحب خرد ہے، صاحب ایمان ہے تے صاحب توحید و سنت ہے، خدا را میری وہ اگے اپیل ہے کہ اج اپنے دماغاں تے بوجھ پا کے تے کوئی نہ کوئی فیصلہ کر کے جانا. اللہ رب رحمان نے اس نام پاک نو 4 مقامات پہ بیان فرمایا. محبت پیار نہ قرآن سنو. مقام اول سپارہ 4 پروانیوں تے آواز آ رہی ہے اللہ میں تیرے قرآن تو سارے جہان نو کول کماوا. سورت دا نام سورہ آل عمران ہے. اللہ فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. اللہ انہاں سارے دے سینے نور قرآن دے نال منور فرما. ترجمہ سن لو. وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ. ساڈے مخالف جڑے نے نا وہ اس واسطے بھی گھبرا گئے نے کہ اینو مکا دیو اینو ختم کر دیو، اس واسطے کہ ادھر گالیاں ہی گالیاں نے ادھر آتا ہی آتا. اور جاؤ نا کاموں کی آ کے دیکھو انہاں دی مسیتاں دے 2.5 ٹوٹو نظر نہیں آؤ گے تو ساڈے اللہ دی رحمت نہ بازار بھی پرے ہوندے. یہ ساری برکت ہے، ساری رونق ہے، سارا فیض ہے تے اللہ دے قرآن دا ہے اور میرے مسلک دی حقانیت دا. تو جنیاں گالیاں کڈے گا میں تو آنا کہ سارے جہان دے حصے دیاں گالیاں کلے حبیب الرحمان نو کر لیا کرو. تہاڈیاں گالیاں تے سانو کہو دیاں نالیاں.
اور اللہ گواہ ہے میں بھی روز سفر چ رہنا، رات میری تقریر جڑا والے سی، دوستوں نے دسیا کہ انہوں دے مولوی جتھے تقریر کر جاندے نے نا، جڑے سلجھے مقتدی ہوندے نے پڑھے لکھے، وہ آندے نے کہ یہ نالوں تے 10 روپیے جمعدار نو دے کے گالیاں کਢا لیندے تے چنگا سی۔ جتھے انہوں دے مولوی تقریر واز سنا جاندے نے نفرت چھڑ جاندے نے اپنے وچ، تے اللہ دی رحمت نال جتھے اے فقیر جاندے نے اتنے محبت ہی چھڑ جاندے نے، پیار چھڑ جاندے نے، ارادت عقیدت دا سما پیدا کر جاندے نے۔ گل کی ہے ساڈے نال تساں کتھے پیار کرنا ہے؟ اصل گل پیار دی جڑی ہے، جڑی وجہ محبت دی ہے، وہ اللہ دے قرآن دی تلاوت ہے۔ آ دیکھو ذرا آواز آتی ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم مگر رسول قد خلت من قبل الرسل، آپ تو پہلے بھی رسول گزر چکے ہیں۔ افإن مات او قتلا، اگر میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی طبی موت فوت ہو جائیں، او قتلا یا انہوں نے شہید کر دیتا جائے، انقلبتم علی اعقابکم، او کیا تسی اپنی ایڑیاں تے پھر جاؤ گے؟ کیا تسی اسلام تو منحرف ہو جاؤ گے؟ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، جڑا اسلام تو پھر جائے گا انہیں بگاڑنا تے اپنا ہی بگاڑنا ہے، انہیں نقصان کرنا تے اپنا ہی کرنا ہے۔ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، اللہ دا انہیں کچھ بھی نہیں بگاڑنا۔ وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ پتا جے پروانے ہو اے مقام تو نازل ہوئی کہ آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، گج وج کے درود پڑھیا کرو نا صلی اللہ، گوانڈیاں نو پتہ لگ جائے کہ درود دی اصل تے قائل ہی نے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میدان احد وچ گئے نے تے 70 اتنے صحابہ دیاں لاشاں پئیاں نے، تے میرے وال تکو نہ ذرا، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سر پاک اتے لوہے دا خود سی جیڑا میدان جنگ وچ پہنیا جاندا سی، او دے تے ایک ظالم نے تلوار ماری تے او دے لوہے دیاں کڑیاں میرے آقا دے سر وچ گھس گئیاں تے دندان مبارک شہید ہو گئے، تے میرے آقا علیہ السلام بے ہوش ہو کے تے ایک ٹوئے چ ڈگ پے۔ صحاح دی روایت ہے کہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انج کر کے ابا جان دا سر چک کے تے گود وچ رکھ دیاں نے تے زخماں نو ویکھ کے زارو کتار ہوندیاں نے تے نال آندیاں نے کہ اللہ اس قوم نے میرے ابا جی دی شان سمجھی نہیں۔ ایک حدیث اندر موجود ہے، ایک بوری مل گئی، بوری انہوں جلایا تے او دی سواہ بنا کے تے اپنے ابا جان دے زخماں چ پاندیاں نے۔
اگر مدینے کسی نے افواہ پھیلا دیتی اور مسلمانوں تو آڈے پیغمبر نو شہید کر دیتا گیا، یہ افواہ پھیل گئی، میدان احد وچ بھی پھیل گئی، صحابہ رضوان اللہ علیہ مجمعین دل شکستہ ہو گئے، حوصلے ٹوٹ گئے کہ جدو رب دا نبی نہیں رہا تو وہ لڑکے کی کرنا ہے، پیر اکھڑ گئے، ہمت جواب دے گئی، قوت ساتھ چھڈ گئی، ہائے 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 عرشاں تو آواز آتی ہے پر نبی دیو لڈ لو تو نبی دیو سنگیو ساتھیو، آدم آئے تے تر گئے رب دا دین رہا، نوح آئے تے تر گئے اللہ دی توحید دے ڈنکے کھڑکدے رہے، ابراہیم خلیل اللہ آئے تے تر گئے توحید دے نکارے وجدے ہی رہے، کلیم اللہ آئے تے تر گئے توحید دے نغمے الاپ دے ہی رہے، اور اتنے زکریا یحییٰ عیسیٰ تے موسیٰ آئے تے تر گئے، اللہ دا دین جڑا ہے وہ چلتا آ رہا ہے تے قیامت دیا کندھاں تک یہ چلتا جائے گا، اللہ دی توحید دا جھنڈا کو سرنگو نہیں کر سکے گا تے خدا دے دین دے جھنڈے نو کوئی چکا نہیں سکے گا۔ سارے نبی آئے تے گئے، آمنہ دا لال اجے تے زندہ کہ آخر اینو موت آنی آنی ہے، جے موت آئی گئی تے تسی اسلام چھڑ جاؤ گے، چھڈو گے تے میرا کی بگاڑو گے، رب دا کی نقصان کرو گے، جن نے چھڈنا اسلام اپنے نقصان کرنا ہے۔ یہ آیت نازل ہوئی، یہ ترجمہ ہے، اور پھر ذرا سن لو، کوئی دنیا دا مولوی یہ ترجمہ کر کے وکھائے دے علاوہ منہ منگیا انعام دے دیں گے۔ سنو نا آواز آتی ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ افائن ماتا اے میرے پیغمبر اگر اپنی طبی موت فوت ہو جان، او قتلا یا میدان جنگ وچ شہید کر دیتے جان، ان غلب تم علی اعقابکم، او کیا تسی اپنی ایڑیاں تے پھر جاؤ گے، ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا، جے اسلام چھڈ جائے گا انہیں اللہ دا کچھ نہیں بگاڑنا، وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ خطبہ یہی آیت یہی مقام ہے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدو میرے مصطفیٰ علیہ السلام اس آیت دے نازل ہون دے 7 سال بعد دنیا تو چلے گئے نا، تو میرے آقا علیہ السلام دی 4 پائی پئی ہوئی ہے، میرے پیغمبر علیہ السلام دی روح پرواز ہو گئی ہے، تو ایک صحابی فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے مات رسول اللہ، او لوگو اللہ دے رسول نے وفات نہیں پائی، تو میرے صدیق رضی اللہ تعالیٰ نو تشریف لے آندے نے، او کھڑے ہو کے تے خطبہ فرماندے نے، تے گل سننے والی جے اج نتیجے تے پہنچ کے جایا جے، فرماندے نے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔
مطلع چھٹ جاندا ہے اور میرے برادر اے جڑیاں آندیاں آئیاں نے رک جاندیاں نے تے جڑا اختلاف پیا اے ختم ہو جاندا ہے سارے صحابہ نو سمجھ آ جاندی ہے اور صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے جڑا اے فیصلہ دتا جڑا بیان دتا جڑا خطاب فرمایا صدیق اکبر دے اس بیان تے خطاب دے بعد کسے نو شک و شبہ نہیں رہ جاندا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام سوموار دا دن ہے بولو سوموار دا دن ہے تے روح پرواز ہو جاندی ہے اگے منگل تے اگے بدھ 3 دن تک میرے پیغمبر علیہ السلام دی چار پائی پئی رہندی ہے نہ گل کردے نے نہ گفتگو کردے نے نہ حرکت کردے نے نہ نماز پڑھدے نے اور نہ مسجد جاندے نے نہ بیویاں نہ گل کردے نے نہ بیٹی دے پیار تے دلاسا دے نہ بیٹی دے سر تے دلاسا تے پیار دیندے نے نہ حسن تے حسین نال پیار کردے نے نہ صحابہ دے نال ہم کلام ہوندے نے اور جدوں میرا پیغمبر زندہ سی اودوں تے میرے آقا علیہ الصلوۃ والسلام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نمازاں پڑھدے وی پڑھاندے وی گلاں کردے وی گھر جاندے وی گلیاں چ جاندے وی مدینے چ پھردے وی اج پتہ لگا 3 دن چار پئی رہی ہے اور پیغمبر دی روح پرواز ہو گئی ہے اے سارے صحابہ من لیا تے میرے صدیق اعلان کر دیتا ہن دس نہ میرے برادر میں تیری مننا کہ اپنے صدیق دی مننا قرآن دے پروانے سارا جہان اج دا جھوٹا ہو سکتا ہے پر صدیق غلط ہو سکتا گج کے بولو صدیق غلط ہو سکتا اے مولوی مفتی پیر فقیر ملنگ ترنگ اے سارے جھوٹ اج بول سکتے ہیں لیکن صدیق دا فیصلہ غلط نہیں ہو سکتا ایک مولوی آندا پھردا ایک ایڈی کو منڈی جائیے وہ آندھی پھردی ہے رابیاں دا نبی فوت ہو گیا رابیاں دا نبی فوت ہو گیا اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا اور یزدانی دا میرا نہیں فوت ہویا فاطمہ دا ابا بھی فوت ہویا ایسا صدیقہ دا خامد بھی فوت ہویا اور صدیق اکبر دا داماد فوت ہویا علی تے ذوالنورین دا خسر فوت ہویا اور سن لے رقیہ ام کلثوم زینب دے ابا جان فوت ہوئے نے حسن تے حسین دے نانا جان فوت ہوئے تینوں سمجھ نہ آئے تے تو علاج واسطے کتے جایا کر ایویں ساڈے نہ جفا نہ پایا کر نہ تو اینے جوگا ہے ہی ہے جے پترا اینے جوگا ہوندا تے یزدانی تے قاتلہ نہ حملہ نہ کرواندا سامنے آن جوگا کوئی مانگا لال نہیں گل کرن جوگا نہیں گفتگو کرن جوگا نہیں اور انہیں من لیا کہ انہوں جیسی شکست نہیں دے سکتے کاموں کی دے اندر یہ ایک علاج ہے کہ گنڈے قاتل کرائے دے منگوا کے انہوں ختم کرواتے جہدے کو صداقت ہوندی ہے جہدے کو دلال ہوندے نے وہ خنجر استعمال نہیں کرتا دلال استعمال کرتا ہے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے مقابلے تے سارے اندر دند کھٹے جدو ہو گئے نا مکے وچ بولو کتنے مکے وچ دند کھٹے ہو گئے تے انہاں دار الندوہ چ میٹنگ کیتی تے فیصلہ کی کیتا کہ محمد نو قتل کر دیو محمد نو قتل کر دیو قتلاں دے منصوبے تیرے وڈے بھی بنا رہے ساڈے وڈیاں دے متعلق تے قرآن نے آخیا کہ منصوبہ پاس ہو گیا کہ اللہ فرماتے ہیں وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لَيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اے میرے محبوبہ اے
انہیں اج فیصلہ کیتا اے کئی مشورے سن کئی تجویزاں سن لے یثبتو کا یا تے تینوں ہمیشہ واسطے قید کر دیتا جائے او یقتلو کا یا تینوں قتل کر دیتا جائے او یخرجو کا تے یا تینوں مکے وچوں کڈ دیتا جائے وَيَمْكُرُونَ انہاں فیصلہ کیتا تیرے قتل دا کہ تینوں مکا دینا وَيَمْكُرُ اللَّهُ انہاں تیرے قتل دا فیصلہ کر لیا اور جنوں رب رکھے انہوں کو کر سکتا اور جنوں رب بچان سے آئے اور چیخا چو کڈ کے وکھا دینا تے جنوں رب بچا اس موسیٰ نو دریا رڑ دے چو بچا کے وکھا دینا تے جنوں رب بچان سے آئے ڈگے کھو تو یوسف نو کڈ کے مصر دے تختہ تے بٹھا دینا اور جنوں میرا خدا بچان سے آ جائے یزدانی جیسے فقیر نو ہسپتال چو کڈ کے مراری والے دے منبر تے بٹھا دینا پروانو توجہ میری طرف ہے میرے رب نے میرے خدا نے اپنی قدرت کے کرشمے انج ظاہر کر کے وکھائے نے تے قیامت تک ہوندے رہن گے میں دسنا کی چاہنا بیان کی کرنا چاہنا کہ میرے آقا نے وفات میری نہیں پائی سارے صحابہ دے آقا نے پائی ہے اور میں ایک گل پوچھنی ہے کیونکہ بہت بڑا اجتماع ہے اور بڑے بڑے پڑھے لکھے لوگ میرے سامنے موجود نے اہل خرد بھی نے اہل سمجھ بھی نے اہل حدیث بھی نے اہل سنت بھی نے اہل ایمان بھی نے اہل اسلام بھی نے اہل حق بھی نے اہل دیانت بھی نے اہل امانت بھی نے اہل انصاف دا اتنا بڑا اجتماع ہے مینوں جواب ہن تساں انصاف نہ دینا ہے اے مینوں دسو کہ جہڑے صحابہ نو میرے پیغمبر نال اتنی محبت اتنا پیار ہے کہ وہ آندے نے ساری جان تر جائے نبی دے پیر نو کنڈا بھی نہ چبھے اے مینوں دسو کہ نبی زندہ ہوئے تے زندہ نبی تے صحابہ مٹی پا سکدے نے اجے سارے نہیں بولے انہاں کچھ ہور لو تاکہ ٹیپ ریکارڈ تہاڈی آواز اج ریکارڈ ہو جائے اور بولو جے نبی زندہ تے صحابہ تے مٹی سٹ سکدے نے پتہ لگا سارے صحابہ سچے نے اج دا مولوی جھوٹا جہاں کہندا تو بہت صحابہ تے الزام لاندا کہ نبی زندہ تے مٹی پا دیتی جے زندہ تے مٹی پا سکتی اپنے پیو تے پا کے دکھا اپنے مولوی تے پا کے دکھا اپنے سہرے تے پا کے دکھا اپنے دادے تے پا کے دکھا اپنے نانے تے پا کے دکھا اور اپنے رشتے دار تے پا کے دکھا اپنے کسے مفتی تے پا کے دکھا اپنے کسے پیر تے پا کے دکھا اپنے کسے ذاکر ملنگ تے پا کے دکھا جے تو اپنے ٹگے دے مولوی زندہ تے مٹی نہیں پا سکتا تو میرا صدیق میرا فاروق میرا عثمان میرا حیدر میرا حسن میرا حسین میرا بلال اور زندہ نبی تے مٹی پا سکتے ہیں گل سچی ہے گل سچی ہے گل کھری ہے گل سچی ہے جی اہل حدیثہ کو آؤ گے تو گل سچی سچی ملے گی یہ مدینہ منورہ چ قبر جہی ہے یہ دسو قبر زندیاں دیا ہوندیاں نے پتہ لگا میرے آقا دنیا تے وفات پا گئے نے رہ گیا مسئلہ قبر دی زندگی دا میرا عقیدہ کہ نبی قبر وچ قبر دی زندگی نال زندہ ہے قبر دی زندگی نال دنیاوی زندگی نہیں وہ قبر دی زندگی رب جاندا کیسی اسی تے ولی دی قبر دی زندگی ماننے ہیں نبی دی ماننے ہیں سن کافر دی ماننے ہیں مشرک دی اور جے قبر دی زندگی نہ منیے تے کافر نو عذاب قبر کہدا ہونا ہے عذاب قبر ہے کہ نہیں پتہ لگا کہ کوئی کافر دی بھی زندگی ہے لیکن دنیاوی نہیں وہ قبر دی ہے اور اسی تے کافر دی زندگی بھی قبر دی ماننے ہیں کہ نبی دی زندگی جنہیں دنیا دی اللہ سب تو ہے قبر دی بھی سب تو اللہ ہے لیکن ہے وہ قبر دی دنیا دی ہو سکتی آخو دنیا دی ہو سکتی آ ویخ لا یہ تو صدیق دی گل ہے نا بٹ صاحب تے آ صدیقہ کائنات دی گل ہے رضی اللہ تعالی انج کر کے نا تے بیٹھیاں نے تے اج آخری دن ہائے تے بخاری شریف دی روایت میرے نال تک لو پروانے
تو فرما دیا نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی وبین سحری ونہری. اے میرے اللہ ایسا دے اتے تیرے احسانات تے بڑے ہوئے نے کہ جدو ظالمہ نے تومتا لائیاں ادو تو آپ ہی اسمانہ تو بول پیا. جدو یوسف صدیق تے تومت لگی تے ادو بچہ بلایا. جدو مائی مریم تے تومت لگی تے گود وچ بچہ بلایا. اے اللہ جدو ایسا صدیقہ تے تومت لگی تے تو عرشاں تو آپ ہی بول پیا. تیرے احسان تے میرے تے بڑے نے. اے میرے اللہ تیرا احسان ایک اے وی ہے کہ مینوں تو پیغمبر دے حرم وچ شامل کر دیتا, نبی دے نکاح وچ شامل کر دیتا, اللہ نبی دی بیوی بنا دیتا, ام المومنین بنا دیتا. اے میرے اللہ پر انہاں احساناں وچوں ایک اے وی احسان ہے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی وبین سحری ونہری. کہ اللہ دے پیغمبر علیہ السلام دیاں کئی بیویاں نے, ایک وقت وچ 9 بیویاں نے, تے میرے پیغمبر علیہ السلام نے ہر بیوی دی واری مقرر کیتی ہے. میرے ول دیکھو نا, اے حجرا ایسا صدیقہ دا, اے حجرا حفصہ پیاری دا, اے حجرا زینب دا, اے حجرا سودا دا, اے حجرا جویریہ دا, اے حجرا ام سلمہ دا, اے فلانی دا, اے فلانی دا. میرے پیغمبر علیہ السلام نے بیویاں دیاں واریاں مقرر کیتیاں نے. اج میں فلانی دے کر سونا ہے, اج میں فلانی دے کر سونا ہے, تاکہ کسے بیوی دی حق تلفی نہ ہوے, کسے دے نال امتیازی سلوک نہ ہوے. اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدے نکاح وچ 2 عورتاں نے دوواں دے نال اکو جا سلوک نہیں کردا, جدو رب دے دربار وچ پیش ہوئے گا او دا ایک پاسا ماریا ہوئے گا. جڑا نبی یہ فرماندا وہ اپنی بیویاں وچ مساوی سلوک کیوں نہیں کر سکدا؟ بیویاں دیاں واریاں مقرر کیتیاں نے, بولو بیویاں دیاں. میں ایک مسئلہ اتنے بھی تو سمجھانا نا, مینوں اے دس ہاں جیڑا پیغمبر ہر جگہ حاضر ناظر ہوئے, ہر جگہ موجود ہوئے, انہوں بیویاں دیاں واریاں مقرر کرن دی کی ضرورت ہے؟ گل سمجھ رہے ہو؟ انہوں نے پتا کرے جی ساری سمجھ گئے. جیڑا پیغمبر ہر جگہ حاضر ناظر موجود ہوئے, حضرت بھی ہے یہاں موجود, دم بدم پڑھو ضرور. اور جیڑا نبی ہر جگہ موجود ہر وقت ہوئے, انہوں بیویاں دی واری مقرر کرن دی کوئی لوڑ ہے؟ یہ مسئلہ کہنا کتنی سیدھی گل. پتہ لگا جس رات میرے پیغمبر ایسا صدیقہ دے گھر وچ نے, او دن زینب بیوی دے گھر وچ جدن زینب دے گھر وچ نے, او دن حفصہ دے گھر وچ, جدن حفصہ دے گھر وچ نے, او دن سودا دے گھر وچ, اور جدن سودا دے گھر وچ نے, او دن ام حبیبہ دے گھر وچ, جدن ام حبیبہ دے گھر وچ نے, او دن ماریا قبطیہ دے گھر وچ, جدن ماریا دے گھر وچ نے, او دن جواریہ دے گھر وچ. پتہ لگا واریاں مقرر کیتیاں نے. تے اما جی فرما دیا نے میں اللہ تیرا کیویں شکر ادا کرا جدھر میرے پیغمبر علیہ السلام نو موت دا پیغام آندا فی یومی و فی بیتی, ادھر واری بھی میری سی تے ادھر گھر بھی میرا سی. ساریاں بیویاں تو ادھر واری بھی میری ہے تو ادھر گھر بھی میرا ہے. تے گل اگلی سن لو, محبت تے پیار دی سن. فرماندے نے بین سحری و نہری, میرے آقا علیہ السلام نے ایتھے میرے سینے تے سر رکھیا, میری گود وچ سر رکھیا تے روح پرواز ہو جاندی ہے. تے اگلی گل ادو بھی سننے والی ہے. فرماندیاں نے جمع اللہ ریگی وری گئی, آخری ویلے اللہ نے میرے تے نبی دے تھک نو بھی اکٹھیاں کر دیتا. کیویں کر دیتا؟ فرماندیاں نے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام آخری ٹائم تے دروازے دے وچوں میرا سکا پرا عبد الرحمان بن ابی بکر داخل ہوندا, او دے ہاتھ وچ مسواک سی تے آقا علیہ السلام نو مسواک نہ بڑا پیار ہے. فرماندے نے نہیں پیاری ہے ایسا اپنے ویر عبد الرحمان کو مینوں مسواک لا کے دے تاکہ آخری ویلے میں مسواک ہی کر لواں. 14 دن ہوئے نے بخار اتریا. حضرت ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہ نے او مسواک لے کے نا اپنے ویر کو تے آقا علیہ السلام دے منہ وچ پائی تے کمزوری اینی ہو چکی ہے
میرے پیغمبر مسواک نو چٹ ہی نہیں سکے. فرماتے نے ایسا بخار نے نہ کمزور کر دیتا، مسواک چبان دی بھی ہمت طاقت نہیں رہی. تے ایسا پیاری ہے اے مسواک اپنے منہ چ پا کے دندا نہ چبا کے تے پھر میرے منہ چ پا دے. فرمایا نے اللہ ذل جلال دی قسم ہے میں اپنے منہ وچ مسواک پا کے انہوں ذرا نرم کیتا، انہوں چبایا تے نرم کر کے تے میں پھر اپنے پیغمبر دے منہ وچ پایا. مسواک کردے سن پہ تے روح پرواد ہو جاندی ہے. اور تیری مننا کہ اما ایسا صدیقہ دی مننا. اگے فرماندیاں نے کون نے؟ اے سیدہ فاطمہ الزہرا نے. کی فرماندیاں نے؟ مشکات وچ لکھیا ہے یا ابتا اجاب ربن دعا یا ابتا الی جبریل لنا یا ابتا الی جنت الفردوس ماوا یا ابتا اجاب ربن دعا. اے ابا جان اج سانو چھڈ گئے ہو تے جا کے جنت وچ ڈیرے لا لے جے. اے ابا جان اج سانو چھڈ گئے ہو مدینے دیاں گلیاں ویران کر گئے ہو تے جنت وچ جا کے ٹکانے کر لے جے. یا ابدا اجاب ربن دعا. ابا جان خدا دا بلاوا ہے، خدا دا سنیا مودا ہے، قبول کر لیا جے. یا ابدا الی جبریل لنا. اے ابا جان جبریل دا آنا بند ہو گیا، انہوں موت دی خبر کون دے گا؟ اے ابا جی ہن وحی دا آنا بند ہو گیا، جبریل اج دے بعد وحی لے کے کدے کول آئے گا؟ اے پیاری بیٹی فاطمہ الزہرا کہہ رہی ہے او دس میں تیری مننا کہ پیغمبر دی بیٹی حسنین دی ماں دی مننا؟ اللہ ذل جلال دی قسم پروانے میرے وقت تک لو تاکہ نال سارے مسئلے حل ہوندے جا. انج کر کے کھلوتیاں نے تے میرے پیغمبر نو اج دفن کر دیتا گیا ہے، کفن دیتا، غسل دیتا تے اوتھے قبر کٹ کے تے مٹی پائی ہے تے پیاری بیٹی فاطمہ الزہرا کھلوتی ہے تے مشکات وچ لکھیا ہے آندی کی ہے یا انسو اتابت انفسکم ان تحسطوا علی رسول اللہ. وے انس مینوں اے تے دس تہاڈے دلاں نے کیویں برداشت کر لیا جدوں بھوک بھر بھر کے مٹی دے تو میرے ابا جان تے پا دیتے ہیں. وے انس بلال نبی جو یارو تسی نبی کتے چھڈ آئے. تیری مننا کہ پیاری بیٹی پیغمبر دی مننا. وے انس بلال نبی جو یارو تسی نبی کتے چھڈ آئے. ایسے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے. تسی تے ہے سو پاک نبی تو جانا گول گمان دے. پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے. سن سن زاری ذکر نبی تھی اکھا میر باون اولا جار تمامی اگو اے جواب سناون. وسن رہے کچھ ساڈے تے ورت گئیاں تقدیر ہوش آواز گم ہو گئے او بھول گئیاں تقریر. تے ساڈے بابا جی اپنی بولی کیا کر رہے آندے نے دس ابراہیم خلیل کتھے اور دس دس ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے تے ساڈے ہادی نبی کریم کتھے. پڑھو لا الہ رج کے پڑھ لو نا لا الہ. دس ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے اور ساڈے ہادی نبی کریم کتھے. کہو لا الہ
کوئی 2 دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے او کئی یار مسافر تھی گئے نے پڑھو لا الہ او یا مدتا وقت کوئی آیا نہیں آندا اور دل بابوں دے آندا بولو ایک مناظرہ ہو گیا سیالکوٹ حافظ محمد شریف صاحب رحمت اللہ علیہ زندہ صاحب تے اج تو وفات پا گئے تے جہاں مناظرہ ہویا وہ مولوی اج زندہ ہے وہ نام کی ہے ابو نور سمجھ گئے سیالکوٹ کا کوٹلی لوہارا کا ایک مولوی ابو نور نور دا پیو رب بھی نور ہے تے بولو نبی بھی رب بھی نور ہے تے نبی بھی رب دا بھی پیو تے نبی دا بھی پیو آخو لعنت رب دا بھی پیو تے نبی دا بھی ابو نور مولوی وہ دن ہوا مناظرہ گل سننے والی ہے تے حافظ صاحب بھی آ گئے تو مولوی بھی آ گئے مولوی اجے زندہ ہے تو فرمان لگے ایویں جو اسی آتا پڑھتے رہاں گے تے تو بھی کوئی گلا کرے گا میں نہیں کروں گا تو بھی جواب دے گا تو میں نہیں دوں گا تو اے مولوی جی اے عبد النور صاحب اس مولوی دا پیو مر گیا سی تو ماں ہے سی پیو مر گیا سی ماں ہے سی تو حافظ صاحب ساڈے فرمان لگے اے مولوی جی بیبے جی کو جا کے پوچھ لینا کہ بابا جی آتے نے کہ نہیں انہوں نے جو 6 مہینے سال ہو گیا فوت ہوا جے تے بیبے جی نے کہہ دیتا کہ ابا جی تیرے آتے نے تو تو سچا جے تیری اما نے آخیا کہ سارے حق میرے پہلے ادا کرتے ہیں آتے نے کھواندے نے پیاندے نے ہنڈاندے نے تو پھر تو سچا کر بیبے جی کوئی فیصلہ کرا لینا مولوی آتا بابیا تو مولوی نے میری توہین کی میری ماں کی توہین کی تھانے چلا گیا تو تھانے دار بڑا سیاح سی وہ آتا جی بہ کی لڑائی ہوئی ہے آتا انہیں آخیا تیری بیبے کو پوچھ لینا پیو آتا کہ نہیں انہیں آخیا مولوی جی گل تو سیدھی ہے بھی جھگڑا پانا دے دفعہ 44 سانو لانی پانی ہے گل سیدھی ہے جا کے بیبے جی کو فیصلہ کرانے کہ بابا جی آتے ہیں کہ نہیں جدن کے دفن کیتے جے خدا کی قسم اٹھا کے کہنا حافظ شریف صاحب دنیا تو گئے اور مولوی نے اج تک ادھر منہ نہیں کیتا ساڈا تو مسئلہ کی سیدھا جہ سب فراڈ ہے سب جھوٹ ہے سب ایویں کھان پین کا تنگ ہے رنگ ہے اور میرے برادر یہ سب کچھ تیریا جیباں کٹن واسطے تیرے ایمانہ تے ڈاکے مارن واسطے کیتا جا رہا ہے مدتاں وقت کوئی آیا نہیں تیرا پھر وطن ول کچھ پوچھا تو حال سنایا نہیں اور پڑھو لا الہ پڑھو لا الہ ایس مسیطے جی ایک مولوی ہوئے تو یہ ہو گیا فوت ایمان نہ دسو ایک گل جی مرن کے بعد انہیں پھر آ جانا تو دوسرا مولوی نے کھلول دینا بولو یہ کبھی ایک مولوی فوت ہو گیا دوسرا رکھتے ہیں کہ نہیں وہ کلے رکھتے ہیں وہ تو آ جانا مرد ہی نہیں اچھا اجے نہیں سمجھے گدی نشین کبھی سنے گے گدی سجادہ نشین اور پاگلا پیر کے اجے زندہ اصل تو زندہ تے گدی نشین کا بڑا گدی نشین ہوں ہی ہوتا ہے سجادہ نشین ہوں ہی ہوتا ہے جدو پہلا فوت ہو جائے اللہ انہوں نے عقل عطا فرما بس تیری مننا قرآن دی مننا تیری مننا ساڈے قرآن دی مننا تیری مننا میں صدیق دی مننا تیری مننا صدیقہ کائنات دی مننا تیری مننا میں فاطمہ الزہرا دی مننا اور تیری مننا کہ سارا صحابہ دی مننا مسئلے کہہ حدیث جڑا اس وقت دے صحابیاں دا نا وہ اج دے وہابیاں دا ہوں تمہیں میں قرآن کی ایک ایت سناواں تاکہ مسئلے بالکل حل ہو جا آواز آتی ہے میرے محبوبہ یہاں شک رہ جانا تھی اپنی زبانی کہہ دو کل صلاتی و نسکی و محیایا و مماتی میرے نال ویکھو نا ذرا و محیایا و مماتی للہ رب العالمین میرے محبوبہ
تسی آپ ہی کہہ دیو نا صلاتی و نسکی، میری نماز میری قربانی و محیایا میری زندگی و مماتی ومماتی، ادھر والے ومماتی اور سامنے والے ومماتی. تمام اکابر جید علماء ومحیایا میری زندگی ومماتی تے میری زندگی. واحد چینل دعوت قرآن و مولوی جی کرو نا میں ومحیایا میری زندگی. اور جڑا 10 جماعتاں نہیں 5 بھی پڑھیا نا، اللہ دی قسم اٹھا کے کہنا جے تے دی قسمت چنگی ہے نا تے کدی بھی بریلوی نہیں رہ سکتا. مسئلہ کی ایڈا سیدھا سادہ، جڑا تھوڑا جا بھی پڑھیا لکھیا مشرک رہ سکتا اور بدعتی رہ سکتا، قسمت پیڑی نہ ہو. بولو قسمت پیڑی انج بڑیاں بڑیاں ڈگریاں دیکھو نا، ڈگریاں اینیاں آدھے کسی کول بھی نہیں سن جنیاں ظفراللہ کول سن. پتا ظفراللہ ہوں پیچھے جو کتا ایک مر گیا نا، جنیاں ڈگری بین الاقوامی عدالت کا جج رہا، جنیاں ڈگریاں جن کو رہے نے شاید کسی کو ہو، پر ساری زندگی ڈگریاں اینا بھی نصیب نہیں ہویا، اینی عقل نہیں آئی کہ مرزا جھوٹا سی. مرزا جھوٹا اینے پڑھے لکھے بندے نے ساری زندگی یہ نہیں عقل آئی کہ مرزا جھوٹا. اے تعلیم ہوے تے نال دعا کرو قسمت بھی چنگی. ایمان تعلیم ڈگری نال نہیں ملتا، دولت میں ایمان نہیں ملتا. سنا توحید دا خزانہ اے خوبصورتی نہ نہیں ملتا، خاندان نہ نہیں ملتا، دولت ثروت نہ نہیں ملتا، مال و منال نہ نہیں ملتا، بیٹیاں دی کسوت نہ نہیں ملتا، زمیناں دے مربیاں نے نہیں ملتا. او توحید دا خزانہ جڑا رب دی توفیق نہ ملتا. ایس دور دے اندر الحمدللہ الحمدللہ پڑھیا لکھیا طبقہ جڑا طرح طرح الحدیث ہو رہا. آخو الحمدللہ. گلیاں دیا گلیاں کران دے کر اہل حدیث ہو رہے ہیں، اور لوگ بھی آتے ہیں سودے ایڈے مہنگے ہو گئے، روز کہڑا ختم دوایا گیا اور کام ہی کوئی نہیں. بولو ہو اتنی مہنگائی کہ روز ختم دوانے والا کھانا وہ. اس واسطے لوگ اہل حدیث نے ہو جو کی کرن گے یہاں مولویوں نے توڑی بندہ پاؤ کہ اپنا بال بچہ پالن. میرا مسلک سچا. آخو الحمدللہ. پھر آخو الحمدللہ. اس واسطے انہوں نے یزدانی نے مار دینا. پتا کہ جن نے ایک دفعہ یزدانی کا قرآن سن لینا انہیں انہوں دابڑا پانا. کہا آواز آتی ہے صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. جی تمہیں سمجھ لو ایک نبی دے نال تہاڈی میں ملاقات کراواں قرآن وچوں. دیکھو لفظ موت آن لگا. سپارہ پہلا بولو سپارہ. ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت. قرآن بھی سمجھ آئی. ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہم اتعبدون بعدی قالوا نعبد الہک وإلہ آبائک ابراہیم واسماعیل واسحاق الہا واحدا ونحن لہ مسلمون. موجود سو جدو میرے یعقوب نبی نو موت آئی. یہ جی لفظ موت نے نبی دی توہین ہے تے قرآن نبی دی توہین کر سکتا؟ بولو جا جا جا. یہ ساری کا اعلان ہے کہ میں انہوں قرآن مانتا ہی نہیں جڑا قرآن بھی ہوئے نبی دی توہین ہوتے چ پائی جائے. اللہ ذو الجلال دی قسم ہے اگر لفظ موت نہ نبی دی توہین ہونی ہوتی تے قرآن استعمال نہ کرتا.
قرآن تے آیا نبی دی شان واسطے، قرآن تے آیا نبی دی کتے چہرے دا ذکر کردا، کتے زلفاں دا کردا، کتے نک دا کردا، کتے اکھاں دا کردا، کتے دنداں دا کردا، کتے سینے دا کردا، کتے ہتھاں دا کردا، کتے موڈیاں دا کردا، کتے کملی دا کردا، کتے لباس دا کردا، او کتے میرے نبی دے چلن دا کردا، کتے پھرن دا کردا، کتے سون دا کردا، کتے جاگن دا کردا، کتے تہجد دا کردا، کتے شب بیداری دا کردا، کتے نبی دی نماز دا کردا، کتے روزے دا کردا، کتے حج دا کردا، کتے زکات دا کردا، کتے مصطفیٰ دی غزوات دا کردا، کتے جہاد دا کردا، کتے صدقات دا کردا، کتے مصطفیٰ دی ازواج دا کردا، کتے بنات دا کردا، کتے نبی دے یاراں دا کردا، او صدقے جاواں کتے میرے مصطفیٰ دے معراج دا کردا، کتے نبی دی زکات دا کردا، او کتے نبی دی زندگی دا کردا، کتے نبی دی وفات دا کردا۔ نبی دی شان واسطے قرآن ہے، اور زہا دے چہرے والیا، واللیل دیاں کالیاں زلفاں والیا، علم نشرہ دے سینے والیا، وما رمیت اذ رمیت دے ہتھاں والیا، قد نرا تقلب وجهک فی السماء دی پیشانی والیا، ما ذاق البصر وما طغى دی اکھاں والیا، وما ينطق عن الهوى دی زبان والیا، ہاں ہاں صدقے جاواں یا ایھا المزمل دی کملی والیا، یا ایھا المدثر دی چادر والیا، اور میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے تذکرے کیویں ہو رہے نے، وما ينطق عن الهوى دی زبان والیا۔ نبی دی توہین جے قرآن وچ تے اسی اونوں قرآن مندے ہی۔ ایک نبی نال ملاقات تہاڈی ہور کراواں، سپارہ 16 بولو سپارہ۔ ایک نبی اپنی گلاں پہ کردا، کی آندا؟ آندا کالا انی عبد اللہ، کالا انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا۔ گل اگلی سن والی ہے، والسلام علیہ یوم ولدت و یوم اموت، او پروانے والسلام علیہ یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا۔ اے عیسیٰ نبی فرما رہے نے والسلام علیہ، میرے تے سلامتی ہوئے یوم ولدت، جدن میں پیدا ہویا، و یوم اموت، ایک ویلا آئے گا کہ عیسیٰ نو بھی موت آ کے رہے گی، عیسیٰ نو بھی موت۔ سپارہ 16 سورت دا نا سورہ مریم۔ اللہ انہاں نو قرآن دی سمجھ عطا فرمائے۔ پروانے ایک مقام تے سن لیا جے نا جتھے نام پاک محمد آیا تے ہن میں دوسرا سنان لگا، اے سپارہ چوتھا تے ہن صدقے جاواں سپارہ نکل آیا 22واں، ہن ایتھے بھی میرے آقا دا نام آن لگا جے تے تڑپ جایا جے سن کے، آواز آندی ہے ما کان محمد ما کان محمد، اور دیکھا قرآن چ محمد محمد پیا ہوندا، ما کان محمد ابا احد رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ ترجمہ کیا نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے چوں کسے مرد حقیقی با او اللہ دے رسول نے تے خاتم النبیین نے، اے دو آیتاں ہو گئیاں تے تیسرا مقام ہی سن لو، اے سپارہ تے 22 ہے، ہن میں جڑا پڑھ لگا او سپارہ 26 ہے، او میں قربان تے صدقے جاواں کہ میرے اللہ نے 26 سپارے دے اندر ایک سورت ہی ایسی نازل کر دیتی ہے جس سورت دا نام ہی سورت محمد رکھ دیتا، سورت دا نام ہی سورت محمد رکھ دیتا۔ سنو نا کتنے لکھا، اللہ فرماتے ہیں الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم۔
بما نزل علی محمد بما نزل علی محمد. یہ تیسرا مقام جو نا جتنے میرے آقا دا نام آیا. تے چوتھا جڑا میں پڑھیا وہ بھی سپارہ 26 ہے. سورت دا نام سورہ فتح. محمد رسول اللہ. کہا سبحان اللہ. پھر آخو سبحان اللہ. ادھر والے پھر آخو سبحان اللہ. محمد رسول اللہ. اور آج یزدانی دی جنی تقریر ہوئے گی ایسے ہی نام پاک تے ہوئے گی. کتنا پیارا نام ہے محمد. اللہ اولاد دے تے نہ تسی بھی سونے رکھیا کرو. ہائے ایک مینو آندا ناچ کی پیا یزدانی بندہ چنگا آپ ہونا چاہیے. ناچ کی پیا میں کیا پھر ابلیس رکھ لیا کر. یہ بھی تو نہ ہی کوئی لا ہوئے کوئی دا من دسو. نتھو دا کی مانا دسو بابے تسی. نتھو دا کی مانا کیڑی زبان کی یہ زبان کیڑی ہے لغت کیڑی ہے دسو کی مانا. میری تو سمجھ ایک ہی آیا نتھو وہ آدھے جنہوں نت پی ہوئے یہی مانا ہو سکتا ہے. ہائے دسو سبحانی صاحب نے کنے نا گنے نے یاد جی بولو. لسوڑی شاہ چٹو شاہ کٹے شاہ تے گھوڑے شاہ. گھوڑے ایمان نہ دسو. چلو کوئی بریلوی ہے دیوبندی ہے اہل حدیث ہے شیعہ ہے. میرے نال تانوں مسلک دا اختلاف ہے. وہ گل تے جے چنگی مل جائے تانوں کتوں عقل دی تے پھر بریلوی بھابی دا سوال نہ پایا کرو. آخو گل اتنے سچی. ایمان نہ دسو. سارے اتنے سنیا کہ شاہ تقریر بھی کر گیا. میں حافظ آباد گیا انہوں پوچھا جی جدو یزدانی حافظ آباد جانا انہوں ٹٹیاں لگ جاندیاں. اور خدا دی قسم اٹھا کے کہنا جدو میں اتنے جانا ہوئے جا کے اے سی نو آندا یزدانی اتنے نہ آئے. پچھلے سال ایک سال پابندی رہی ہے تحصیل حافظ آباد کے داخلے تے اور شاہ ہی لوائی سی. ہوں دسو شبیر شاہ تے گھوڑے شاہ معلوم ہوتا کہ رشتہ کو ہے. بولو جے شبیر شاہ ہے تے گھوڑے تے جے گھوڑے اور جے گھوڑے شاہ ہے تو کوئی رشتہ ہے نا. تو پھر میں پوچھنا شاہ اور گھوڑا بھی ہو سکتے ہیں تے شبیر بھی. یہ مطلب جے شاہ ہی گھوڑا ہو سکتے ہیں تو کدی لد بھی کرتے ہیں. اے شاہ جی جے گھوڑے بھی ہو سکتے ہو تو پھر ہنکتے بھی ہو گے. اے شاہ جی پھر ٹانگی اگے بھی چپتے ہو گے توڑی ونڈا بھی کھاندے ہو گے. اور یہ کوئی گالی ہے کسی نو بولو گالی ہے کسی نو مندا پہ بولنا. میں تو موڑا پہ دسنا کہ گھوڑے شاہ کا من ہے کہ شاہ جے گھوڑا ہو سکتا تو پھر وہ مطلب ہے کہ گھوڑے نو لد کرنی پی ہے کہ نہیں. پتہ لگا شاہ اور لد بھی توڑی ونڈا بھی کھانا ٹانگے اگے بھی چپڑا ہنکنا ہی. بولو ہنکنا ہی ہنکتے ہی پھرتے جاؤ کی. اللہ تعالیٰ جڑا مسلک ہے حدیث عطا کیتا ہے شکر کریا کر. ہائے کیڑی کیڑی گل کرا. میرے برادر ویکھ میرے نبی دا نام محمد. ساڈے بابا جی کی آندے نے محمد محمد پگاندا چلا جا ایہو گیت شمشام گاندا گیت سم سام گاندا چلا. گل سن لو نا تے کلیجے ٹھاو لو. آندے نے محمد پیارا بڑی شان والا محمد پیارا بڑی شان والا بڑی شرم والا بڑی آن والا او قرآن والا او قرآن والا او اسلام والا. بس نعت
اس دی سناوندا چلا جا محمد محمد پکاندا چلا جا ایہو گیت سمسام گاندا چلا جا محمد محمد او معراج والا محمد محمد او معراج والا بھلے پاگ والا بھلے راج والا او لڑ لگیاں دی بڑی لاج والا او لڑ میرے والے دیکھو او لڑ لگیاں دی بڑی لاج والا او لڑ لگیاں دی بڑی لاج والا دروداں دی برسات پاندا چلا جا او دروداں دی برسات پاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا ایہو گیت شمشام گاندا چلا جا مسلمان بن جا مسلمان ہو جا عمر علی والے مسلمان بن جا مسلمان ہو جا محمد دے فرما تو قربان ہو جا مسلمان بن جا مسلمان ہو جا محمد دے فرما تو قربان ہو جا نبی پاک دے زیر فرمان ہو جا اور نبی پاک دے زیر فرمان ہو جا بدعت دے سر خاک پاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا یہ گیت شمشام گاندا چلا جا جڑا میرے مصطفیٰ دا لاڈلا ہوئے گا جڑا محمدی ہوئے گا اور بدعت دا لک توڑتا رہے گا شرک دی گردن پھندا رہے گا ایسا شرک دی مذمت کردیا رہنا ہے تے بدعت دا لگ مسلمان بن جا مسلمان ہو جا ہے مسلمان بن جا مسلمان ہو جا محمد دے فرمان تو قربان ہو جا نبی پاک دے زیر فرمان ہو جا اور بدعت دے سر خاک پاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا ہو گیت شمشام گاندا شہدائے اہل حدیث کی تقاریر کیسا پیارا نا جدا مانا تعریف کیتا گیا اور نا دا مانا تعریف کیتا دسو دولے صاحبہ کی مانا 03457111 بولو دولے صاحبہ مانا کوئی لغت وچوں بکھا سکتا ساڈے وڈیاں دے نام ویکھ لے تے اپنے وڈیاں دے نام ویکھ لے اس واسطے یزدانی آندا کی آندا انہیں آندی ہی رہنا نالے اے آندا تو مستانہ تو دیوانہ اے پیران دا نہ دیوانہ محمد دا اور تو دیوانہ اے پیران دا ہائے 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 جے آئی لے کے لے جاتے بات تیری سمجھ واسطے کافی ہے اور ٹیپ ریکارڈر والے صحیح طرح ریکارڈ کرو نا میں تو تر جانا ہے تے کر کر میری آواز پہنچ جائے پیغام پہنچ جائے تو ہی دا نکارا کھڑک جائے اور عظمت مصطفیٰ دا نکارا کھڑک جائے تو مسل اہل حدیث دا پھریرا لہرا جائے اور تو دیوانہ پیران دا نہ دیوانہ محمد دا تو مستانہ فقیران دا نہ مستانہ محمد دا گل سن لا ذرا تو پھر دنیا دے درباراں تے پوندا ٹکراں کھاندا اور پھر دنیا دے درباراں تے پوندا ٹکراں کھاندا لو کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا لو کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا اور پھر کدی تو اٹھے جا کدی تو اٹھے جا کدی بلے شاہ جا کدی دولے شاہ جا کدی نانگے شاہ جا کدی کوڑے شاہ جا اور پھر دنیا دے درباراں تے پوندا ٹکراں کھاندا
ملوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا ملوں کافی ہے بس کافی ہے کاشانہ محمد دا مدینے تو میں صدقے جا مدینہ جان جد میری مدینے تو میں صدقے جا مدینہ جان جند میری او ہجرت دا محمد دی او دفنانا محمد دا او ہجرت دا محمد دی او دفنانا محمد دا او میرے برادر دیکھ لے میرے رب نے تے نہ ایسا انتخاب کیتا ہے کہ کائنات وچ ایسا ملدا ہی نہیں سی جدا نام محمد ہے او دا مان تعریف کیتا گیا اے میرے محبوبہ جب تک محتاب ارض و سما دا نظام قائم تے دائم ہے آسمان تے ستارے ٹمٹماندے نے جب تک گلستاناں چ گل نے چمنستاناں چ پھل نے جب تک فضا ہے جب تک ہوا ہے جب تک مکین ہے جب تک مکان ہے جب تک زمین ہے جب تک زمان ہے جب تک ارض و سما دا نظام قائم تے دائم رہے گا اے میرے محبوبہ کائنات وچ تیری عظمت تے نبوت دا چرچا ہوندا رہے گا لفظ محمد صلی اللہ اور نام محمد صلی اللہ علیہ وسلم دے اگے کی ہے رسول اللہ کی ہے بولو سارے گل پہ اصل ہونے لگی اسٹیشن تے میں ہوں چلنا ہے رسول اللہ سارے پڑھ لو سارے پڑھ لو تھانوں کو پھڑ کے نہیں کھڑتا پڑھ لو نبی گر ہو تو ایسا ہو پیمبر ہو تو ایسا لو جی فرق بھی ہو گیا میرے تو نبی دا فرق کا رسول اللہ آ جڑے الزام لاندے نا اہل حدیثاں مانتے ہیں اہل حدیثاں مانتے ہیں خدا دی قسم جیڑا نبی دی جتی دی خاک دی اور جیڑی جتی دی خاک میرے نبی دی ہے نا جیڑا او دی توہین کردا ہے یزدانی دے نزدیک پکا شیطانی ہے پکا بھائی جیڑا اس گرد و غبار دی توہین کردا جیڑی گرد و غبار نبی دی جتی تے پی جاندی ہے او دی توہین کرنے والا بھی بھائی بولو او دی توہین کرنے والا بھی بھائی مان ہے تو جے کو آکے جیڑا نورانی نو ویکھنے نو نبی ویکھن دی لوڑ نہیں اخبارات تے گل آ چکی اخبارات فیصلہ آباد اعلان کیتا جن نے ہے نبی نو ویکھنا نورانی نو ویکھ لینا ایمان دسو تو ہی نہ کہ نہیں بولو او بولو بولو قصور اپنا نکل آیا الزام ان کو دیتے تھے قصور اپنا چھپاؤن واسطے اہل حدیثاں تے الزام ہے گل سمجھو اپنا قصور چھپاؤن واسطے اہل حدیثاں تے الزام ہے الزام جن کو دیتے تھے قصور اپنا نکل آیا اللہ ذوالجلال دی قسم ہے اہل حدیثاں دا تے آ جا کے امام ہی ایک کے مرشدی ایک کے پیشوائی ایک کے رہنمائی ایک کے مطاعی ایک کے تے مقتدائی ایک کے تیریاں سرکاراں تے لکھاں اگے ہونے سرکاراں ہی سرکاراں دے فلڈ آئے نے تے بھابیاں دی سرکار ہی ایک کے اللہ دی رحمت نال ایک ہی بڑی ہے سانو اور بولو سانو سونا سو میرا غوث اعظم ہی ایک ہے تے میرا امام اعظم ہی میرا غوث اعظم آسمان اتے گئے امام اعظم مدینے وچ عبادت غوث اعظم دی کری جا اطاعت امام اعظم دی کری جا گل سمجھ رہے ہو امام اعظم ہی کوئی بڑا تانوں اہل حدیث ہو وہی مبارک ہو اور خدا دی قسم جتھے میرا امام اعظم آ جانا
کسی دے امام اعظم نے دم مار سکنا اور اتنے تو کوئی نبی نہیں دم مار سکتا. ساڈے بابا جی نہیں آ گئے فرماتے نے میں صدقے سونا مکھڑا جگ دیکھ لیندا پکھڑا دیکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکھڑا ٹر جان اکھیاں میریاں جو سفلیاں نے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجلی دا لسکار کہے اور میں چند کواں انصاف نہیں چند دا تے چہرہ صاف نہیں چند آپ بھکھا دید دا پج کر کے آوے عید دا ایتھے یوسفاں دی واہ نہیں ایتھے یوسفاں دی بولو ایتھے یوسفاں دی کوئی اچھی لیندا سا نہیں ایتھے چن نو پوچھدا کون ہے ایتھے چن ایتھے سورج نو پوچھدا کون ہے سائے چن نو پوچھدا کون ہے ایتھے چن نو پوچھدا کون ہے سورج دی نیوی تون پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے اور جن آمنہ دا لال ویخ لیا کھانا یا جن آمنہ دے لال نو قرآن چو پڑھ لیا حدیث چو لب لیا کعبہ دے رب دی قسم ہے او تیرے ملنگا دا دامن پیرا امامہ دا پڑھ سکتا ہی نہیں جن یہ ثانی دا اعلان ہے جن نے آمنہ دے لالو کتابوں تو ویخ لیا قرآن تو سمجھ لیا اور وہ کسے دی تقلید کر سکتا گج کے بولو کر سکتا اس واسطے میں آنا وا اے بغدادا تے اج میرا سرہنداں تے ملتانا مدینہ میرے وال ویکھنا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جاندا بولو ایتھے جایا آیا بغداداں تے اج میرا سرہنداں تے ملتانا مدینہ مکہ اقصا چھڈ ایتھے جایا نہیں جانا گل سن والی جے محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں اور دس محمد پاک نو چھڈ کے تکاں غیراں دے ول کیوں میں او میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندا میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندا او وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں ڈنگر آخو ڈنگر جڑا ہے نا بولے تجھا تے بولے نا اور ڈنگر نہیں ڈنگر وہابی کو گل سن لو وہابی کو تو نجدی کو میں سب کچھ منی جاواں گا پر ڈنگر نہیں پتا تقلید دا پایا نہیں جانا وہ ڈنگر نہیں پتا تقلید دا پایا نہیں جانا جن نے میرے مصطفیٰ نو ویکھ لیا جن نے میرے مصطفیٰ نو پڑھ لیا جن نے میرے مصطفیٰ نو من لیا جن نے میرے مصطفیٰ نو جان لیا اللہ ذو جلال دی قسم ہے او کسے دی تقلید کر سکدا بولو اچھا دسو امام ابو حنیفہ نے تقلید کیتی نہیں امام شافعی نے کیتی نہیں احمد بن حنبل نے تقلید کیتی امام مالک نے تقلید کیتی او بولو تو صحیح ابو بکر صدیق نے نبی دے مقابلے تے کسے دی کیتی ادو کوئی نہیں سی بزرگ گزریا اور میرے نبی تو پہلو کو نبی نہیں سی گزریا بولو میرے مصطفیٰ تو پہلو 1,40,000 نبی گزرے نے نا ابو بکر صدیق نے نبی دے مقابلے تے عیسیٰ دی تقریر کیتی ہے موسیٰ دی گل مننی ہے ابراہیم دی مننی ہے اور جے میرے نبی دے مقابلے تے نبیاں دی گل نہیں مننی جا سکتی کعبہ دے خدا دی قسم اماماں دی بھی نہیں مننی جا سکتی پتا یہ بھی لگا کہ ابو بکر صدیق دا مسلک ہے جڑا اہل حدیثوں تو آنا ہے جڑا
تو آخنا ہے دلیل دے دلیل دے، دلیل دے بغیر تو میں چلتا ہی نہیں۔ ابو بکر صدیق دا مسلک قرآن تے حدیث ہے، سارے بولو قرآن تے۔ فاروق دا مسلک قرآن تے، عثمان دا مسلک قرآن تے، علی دا مسلک قرآن تے، طلحہ تے زبیر دا مسلک قرآن تے، حسن تے حسین دا مسلک قرآن تے۔ انہاں دے وقت وچ نہ حنفی فقہ سی نہ جعفری فقہ سی، بلکہ یہ بنان والے بھی پیدا ہوئے۔ اجے لوگ آتے ہیں نا ایک پاسے کانفرنس کرتے ہیں خلاف دے راشدہ کا نظام آئے تو نال آدھے فقہ حنفیہ آئے، پاگلوں دی منڈی گھگواں دا ٹبر، نالے خلاف دے راشدہ کا نظام آئے تے نالے ہے فقہ حنفیہ۔ اور ابو بکر صدیق دے وقت وچ فقہ حنفی ہے سی؟ عمر فاروق دے وقت وچ فقہ حنفی ہے سی؟ اور دسو میرے عثمان دے زمانے چ فقہ حنفی ہے سی؟ علی دے وقت وچ فقہ حنفی جعفری ہے سی؟ انہاں دے وقت وچ رب دا قرآن سی تے ساڈے قرآن دا فرمان سی، اور یہی مسلک اہل حدیث۔ فقہ حنفی دا مطالبہ کرنے والا پاکستان کا مطلب کیا؟ لا الہ، گج کے بولو لا الہ، لا الہ الا اللہ مانا فقہ حنفی اور بیانات کا فقہ جعفری ہے۔ چینل دعوت قرآن و حدیث۔ اللہ اس قوم نو سمجھ دے، بندے ایڈے ایڈے سیانے نے پتہ نہیں کیوں بھول جاندے نے۔ 0345711 اے نہ میرا صدیق، نہ میرا فاروق، نہ میرا عثمان، نہ میرا علی، نبی دے 1.5 لاکھ صحابہ وچوں کوئی بھی حنفی شافعی ہویا؟ کوئی بھی شیعہ بریلوی ہویا؟ یہ تے جمع ہی بہت بعد وچ نے۔ دسو میرا نبی بریلوی سی؟ بولو آکھو معاذ اللہ۔ اچھا اچھی دسو میرا نبی بریلوی سی؟ آکھو توبہ توبہ۔ میرا نبی شیعہ سی؟ آکھو توبہ توبہ۔ اور بولو نبی بریلوی سی؟ شیعہ سی؟ آکھو گے یزدانی کیوں نہیں سی؟ دسو حنفی سی، شافعی سی، مالکی سی، حنبلی سی، کیوں نہیں سی؟ اس واسطے نبی حنفی کیویں ہو سکتا؟ امام ابو حنیفہ جتوں مسلک جدھر نسبت ہے نا حنفیاں دی، اے امام ابو حنیفہ تے میرے نبی دے 70 سال بعد پیدا ہوئے۔ کنے سال بعد؟ اور پڑھے لکھے بھی وچ بیٹھے ہو، جہاں آدمی میرے نبی دے 70 سال بعد پیدا ہوتا نبی وہ مذہب تے کیویں ہو سکتا؟ گل سمجھ رہے؟ اے امام جعفر جڑے ہوئے نے نا، اے امام ابو حنیفہ دے وقت وچ انہاں دا زمانہ کٹھا ہے۔ امام ابو حنیفہ دا تے امام جعفر دا زمانہ ایک ہے۔ دسو جڑا اتنا چر بعد پیدا ہوتا ہے اس فقہ جعفریہ تے نبی ہو سکتا ہے؟ اللہ پھر ہن مرالی والے بڑے سیانے نے، شہر دے کول نے، پنڈ تے رہا ہی نہیں، نہ پنڈ تے نہ شہر وچکار لئی میلے۔ اللہ نے سیانے لوگ بڑے نے، یہ پوچھتے ہیں پہ کہ جدو نبی نہ حنفی ہے، نہ شافعی ہے، نہ شیعہ ہے، نہ بریلوی ہے، تو پھر نبی دا مسلک کی ہے؟ آواز جو یزدانی مصطفیٰ دا مسلک وہ ہے جہاں کتاباں نبی دے وقت وچ سن، اور نبی دے وقت وچ یا قرآن سی یا نبی دا اپنا فرمان سی۔ تکبیر، کتاب و سنت، مسلک اہل حدیث، علامہ حبیب الرحمن یزدانی۔ جیڑا مسلک نبی نے چھڈیا وہ پایا تے اہل حدیثاں پایا۔ باقی بڑے فرقے جے، بڑیاں جماعتاں جے، بڑے ٹولے جے، اصل اگر کوئی لگی ہوندی ہے تو وہ مسلک اہل حدیث ہے۔ اوے فرقہ ہو ہوندا جیڑا اصل نالوں کٹ جائے، جیڑا اصل نالوں تسی کٹ گئے، کوئی کچھ بن گیا، کوئی کچھ بن گیا۔ اساں قرآن نہیں چھڈیا، نبی دی حدیث چھڈی۔ اساں قرآن نہیں چھڈیا، نبی دی حدیث چھڈی۔ اساں تے اس واسطے نسبت کیتی ہے اہل حدیث۔ حدیث قرآن نو بھی آندے نے، نبی دے فرمان نو بھی حدیث آندے نے، تے سانو اہل حدیث آندے نے۔ اساں تے اصل چھڈیا ہی نہیں۔ اور بولو اساں تے اصل؟ ساڈے بابا جی آندے نے، خدا دی قسمیں کمال کر گئے آندے نے، جد ہاتھ قرآن حدیث ہوئے اودی قسمت دی کی ریس ہوئے۔ سبحان اللہ۔ آئے گناہ دے قرآن اینو ایک منٹ واسطے حدیث مان لو، جد ہاتھ قرآن حدیث ہوئے اودی قسمت دی کی ریس ہوئے، او لیلا تے مجنون کی سمجھے، او سسیاں تے ہیران کی جانے، اور جد ہاتھ مسلم بخاری ہے، میرے وال ویکھ ذرا، جد ہاتھ مسلم بخاری ہے، او دے کول تے دولت ساری ہے، او دے کول تے دولت ساری ہے۔
او کنز قدوری نو کی سمجھے او کولا کے آسانو کی جانے تے اگلی گل سنو آندے نے توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیویں آن جدی توحید تے قائم جان جدی کسے اگے نہیں نیویں آن جدی او تیرے خنجرانو کی سمجھے تیریاں چھریاں زنجیرانو کی جانے تے گل سن لو نا تے کسے نتیجے تے پہنچ جاؤ نا آندن جدے ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دی تائید ہوئے اور جدے ہاتھ قرآن مجید ہوئے تے حدیث دی تائید ہوئے شمشام میدان دا مالک ہو اور شمشام میدان دا مالک ہو تیرے مشرک شریرانو کی جانے شمشام میدان دا مالک ہو تیرے مشرک شریرانو کی جانے رسول اللہ صلی اللہ رسول اللہ منیا دے اور پڑھیا دے آخو لا الہ اگے کی ہے محمد کلمہ نبی دا پڑھنا ہے تقلیدہ غیراں دیاں کرنا کلمہ نبی دا پڑھنا ہے قول غیراں دے مننا کلمہ نبی دا پڑھنا ہے نسبتاں غیراں وال کرنا ہے اور محمدی کہلا تے گل سمجھ وچ آندی ہے اہل حدیث کہلوا اہل سنت کہلوا گل سمجھ وچ آندی ہے اور ویکھ لے تو کی کہلوانا اسی تینوں ہندوستان دیاں بستیاں نالوں کٹوا کے مدینے نال جوڑنا چاہنے ہیں یہ نہیں یزدانی آندا کہ میرے باپ دی من لے میرے دادے دی من لے میرے پردادے دی من لے اسماعیل سلفی دی من لے داؤد غزنوی دی من لے بالا کوٹوی دی من لے بخاری دی من لے مسلم دی من لے ترمذی دی من لے یزدانی یہ نہیں آندا فلانے دی تقلید کر لے فلانے دی تقلید کر لے اور میں آنا سارے چھڈ دے تے مصطفیٰ دے پیچھے لگ جا جڑا سب تو وڈا ہے جڑا سب تو خدا تو چھوٹا ہے سب تو خدا تو خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد ایدے پیچھے لانا جدے پیچھے تیرے امام لگے نے جدے پیچھے تیرا امام جی تو تقلید کرنا جب تک میرے امام کا کلمہ نہ پڑھے تو مسلمان ہی نہیں ہو سکتا لیا اپنا بھی پیر لیا تو میں اپنا پیر لیا تو لیا اپنا پیر تیرے پیر ہائے ماشاءاللہ کالے نور دیا کٹا چڑیا شاہوری آئے نے کالا نور کٹا بن کے آ گیا نالے کالا نالے نور تیرے پیر کالے نورا دیا کٹا تے میرا پیر ہائے پوچھ جا کے حبشی بلال لو جیسے ڈٹھائی میرے رنگ گورا چٹا چمکدا جویں چن پورا دمکدا مائی ایسا کین پہاڑ وچ کنداں دسن رخسار وچ تو نہیں سمجھا میرے پیر نو سمجھاواں کی ہے اور نبی انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا بولو نہیں آیا اہل حدیثاں کو سونا کہ نبی دی عظمت تینوں تے دوسرے دے قصیدے پڑھ تو ویل نہیں ملتا تو نبی دی شان کی بیان کرنی ہے اور جن نے گھوڑے سادہ عرس کرنا ہے نانگے سادہ عرس کرنا ہے انہیں نبی دی شان کی بیان کرنی ہے نبی انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا بشر انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا بہت آئے جہاں میں بہت آئے ہدایت کے لیے دنیا میں پیغمبر محمد جیسا پیغمبر نہیں آیا نہ آئے گا یوں تو اس نے یوسف کا چرچا ہے زمانے میں محمد سا اسی پہ کر نہیں آیا نہ آئے گا اور محمد سا اسی پہ کر نہیں آیا نہ آئے
گل سننے والی جے فرماندے نے بہت آئے جہاں میں ساقیان دل ربا لے کر مثال ساقیے کوثر نہیں آیا نہ آئے گا مثال ساقیے کوثر نہیں آیا نہ آئے او گل سنو میرا اعلان ہے لوگو مرالی والے دیو ہندوستان دیو پاکستان دیو سارے جہان دیو میرا اعلان ہے لوگو میرا اعلان ہے لوگو محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا رسول اللہ دیاں شاناں رسول اللہ دیاں عظمتاں تے عظمتاں دی کہکشاں گیری شاناں دی کائنات گیری عظمتاں دی عالمگیری اور شاناں دی کائنات گیری نہیں ہے کہ خدا دی قسم دن مک جان راتاں مک جان دن چڑھ جان ماہو سال مک جان لیکن نبی دی شاناں دی کہکشاں گیری تے وسعت دا پتہ لگدا رسول اللہ تے گل انشاءاللہ میں کسی دن ہن گجرا تقریر کراں گا تو پھر کراں گا کیونکہ روز میرا کام بولنا یار زندہ صحبت باقی وقت بڑا ہو گیا بھائی کوئی بغیر دعا دے نہ جائے الحمدللہ رب العالمین اج اہل حدیث والی آمین کیا دے اونچی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اونچی آمین کہہ دیو والصلاۃ والسلام علی سید المرسلین اے میرے اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما اے میرے اللہ اپنے پیغمبر دا سچا تابعدار بنا اے میرے اللہ جڑے بیمار دکھ دور فرما اللہ جڑے پریشان ہوئیں پریشانیاں دور فرما اللہ سارے مجمع وچ جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما اللہ جنہاں پیروں دے ویر نے نیک ویر عطا فرما اے میرے اللہ مسلک اہل دی دخل بات چرچا فرما اے میرے اللہ مسلک اہل دی دخل بات چرچا فرما اے میرے اللہ کتاب و سنت دا نظام نافذ فرما اے میرے اللہ اج دا عظیم شان اے جلسہ تے کانفرنس جنہ کروائی ہے حصہ پایا اللہ دا اہتمام کیتا انتظام کیتا میرے اللہ تو انہاں دے گھراں نوں آباد فرما اللہ اے جڑے انی تعداد وچ لوگ آئے نے اللہ دور دراز تو آئے نے تے اس مقام چوں آئے نے اس پنڈ وچوں آئے نے اللہ انہاں دا آنا سننا قبول فرما اے میرے اللہ تیرے درد منگتے فقیر آئے نے انہاں منگتیاں فقیراں دیاں چوڑیاں اپنے کرم تے رحمت نہ پڑھ دے اللہ 10 لوکاں واسطے بڑے دروازے نے بڑے دربار نے اے لدی تیرے دربار دانوں چھڑ کے کڑے دروازے تے جان اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے اے اللہ پاکستان اندر نظام اسلام دا نفاذ فرما آمین جاؤ لاک نو چاہیے قرآن و سنت دا نظام لے آئے نہیں تے آپ ہی جاوے کتاب و سنت دا نظام لے آ نہیں تے ساڈے کولوں ہی جا چھتی لے آ نہیں تے مگروں ہی ساڈے لے جا صلی اللہ علیہ محمد اجمعین